ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستمسك بالذي أوحي إليك وإنك على صراط مستقيم. سامعین محترم، واجب الاحترام، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات پاک واسطے، درود و سلام دے لائق امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، امام رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے
جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت اور پررحمت کتاب دا 25واں پارا، سورت دا نام سورت الزخرف، پارے دا رکوع 10واں اور سورت دا رکوع 4۔ معاشرے دا مزاج ہے کہ اسی ہر اس چیز نو پسند کرنے ہاں جدے اندر ہمیشگی ہوئے۔ اگر کسی آدمی نو اللہ نے حسن عطا فرمایا تے او دی خواہش اے ہوندی ہے کہ اے دا حسن ہمیشہ رہے اور اے دے واسطے کوشش بھی کیتی جاندی۔ اگر کسی کو مال و دار ہوئے او کوشش کرتا ہے کہ میرے کو مال و دار ہمیشہ رہے، اے دے واسطے تگو دو اور کوشش بھی کرتا ہے۔ اور کئی ایسے انسان بھی نے جڑے کوشش کرتے ہیں کہ وہ ہمیشہ جوان رہیں اور جوان ہی نظر آن، یہ واسطے تگو دو اور کوشش بھی کرتے ہیں۔ جدوں اسی دنیاوی فوائد واسطے یہ کوشش کرنے ہیں کہ ہمیشہ رون، یہ اندر دوام رہے، ہمیشگی رہے، تو پھر اسی نیکی دے معاملے اندر کیوں اتنے متساہل ہیں، اور نیکی دے معاملے اندر اسی ہمیشگی پیدا کیوں نہیں کرتے، دوام پیدا کیوں نہیں کرتے؟ جس طرح کہ تسی اس بات تو بخوبی آگاہ ہیں کہ رمضان المبارک اندر کئی ایسے ساتھی ہیں جڑے فجر دی نماز باجماعت ادا کرتے رہے، انہاں واسطے ایک بڑا چانس سی، چونکہ ایک مہینہ وہ مسلسل وقت دے نال بیدار ہوندے رہے، اور انسان دی عادت تے روٹین بن جاندی۔ لیکن جو ہی رمضان گیا ہے، فجر دے وہی پرانے نمازی رہ گئے۔ رمضان دے اندر کئی ایسے ساتھی بھی سن جڑے اشراق دا اہتمام کر دے، روزانہ دی بنیاد تے اللہ دی راہ اندر صدقہ و خیرات کر دے، لیکن جدوں دا رمضان چلا گیا
یہ دوام ختم ہو گیا ہے، حالانکہ رمضان ہمیشگی سکھاندہ ہے، دوام سکھاندہ ہے، اور ایدہ نائی نیکی تے استقامت ہے۔ سارے دعا کرو اللہ پاک سانو نیکی اور تقوی تے استقامت نصیب فرمائے۔ اللہ پاک نے اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے اس بات کا ارشاد فرمایا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا گل سن لو، فَاسْتَمْسِكْ بِالَّذِي أُوحِيَ إِلَيْكَ، جو تواڈی طرف وحی کیتا گیا ہے اینو مضبوطی دے نال پکڑ لو، مضبوطی دے نال تھام لو۔ إِنَّكَ عَلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ، کیونکہ جڑا رستہ توانو اللہ نے عطا فرمایا نا، یہ سب تو سیدھا رستہ ہے۔ اللہ دے انبیاء والا رستہ سیدھا ہے، اللہ دی وحی والا رستہ سیدھا ہے، قرآن والا رستہ سیدھا ہے، کائنات دے امام محمد دے فرمان والا رستہ سیدھا ہے صلی اللہ علیہ وسلم۔ میں اسے حوالے نال چاندے گزارشات کرانگا کہ سانو اپنی نیکی اندر دوام پیدا کرنا چاہیے، ہمیشگی پیدا کرنی چاہیے۔ قرآن دے الفاظ سماعت فرمانا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ او لوگ جڑے اللہ رب العالمین دی توحید دا تے وحدانیت دا اقرار کر لیندے نے، اللہ فرماندے نے ثم استقاموا، پھر ایدے تے پکے ہو جاندے نے۔ یعنی اللہ پاک جو بھی اعلان فرمان، جو بھی آرڈر فرمان، اس اللہ دے آرڈر تے اللہ دے حکم دی پابندی کرنے والے نے، ایدے تے عمل پیرا ہونے والے نے۔ اللہ فرماندے نے فلا خوف علیہم، قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہاں دے سارے خوف مکا دے گا، ولا هم يحزنون، اور انہاں دیاں اللہ دل دیاں پریشانیاں بھی دور فرما دے گا۔ یہ مطلب ہے یہ جڑا استقامت والا معاملہ ہے نا، نیکیاں تے ہمیشگی والا معاملہ، یہ اللہ نو بڑا پسند ہے، اور یہ نیکیاں دی ہمیشگی اور نیکیاں دا دوام یہی رمضان دا پیغام ہے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، آپ تے قرآن نازل ہویا ہے، اللہ فرماندے نے سونیا فَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جدوں تک موت نہیں آ جاندی اس ویلے تک نیکیاں کردے رہو، اللہ دیاں عبادتاں کردے رہو۔ یعنی اپنی موت تک یہ بندے نو سوچنا چاہیے کہ جب تک میری زندگی دے سانس نے
تب تک میں نیکی کردے رہنا ہے، جب تک میرے سانس چل رہے ہیں میں اللہ دی عبادت کردے رہنا ہے۔ آئیے ذرا غور فرمانا تے جدو اے سانس پھر نکل دے نا، بندہ عبادت کردا رہے، بندہ نیکیاں کردا رہے، بندہ اپنی دوام ہمیشگی نیکیاں تے رکھے۔ جے روزے رکھے نے تے اس تو بعد بھی رمضان تو بعد شوال دے روزیاں دا اہتمام کردا ہے، ہر مہینے 3 روزے ایام بیزے انہاں دا اہتمام کردا ہے، اور ہر ہفتے اندر 2 روزے سمار تے جمعرات دا ہمت اور طاقت دے مطابق، کوشش دے مطابق انہاں دا اہتمام کردا ہے، اور پھر اس تو علاوہ محرم دے روزے بھی رکھدا ہے، اس تو علاوہ جناب اے شعبان اندر بھی روزے رکھدا ہے، اس تو علاوہ ذی الحجہ اندر بھی کثرت دے نال روزے رکھدا ہے۔ اے نیکیاں دے اندر دوام ہمیشگی، نمازاں جے رمضان چ پڑھدا رہے ہیں، رمضان تو بعد بھی نمازاں دی روٹین اور پابندی اسی طرح با جماعت نماز اذانہ دیندا رہے ہیں، تے اذانہ بڑے اہتمام نال اور وقت دے نال ادا کردر اے دی ڈیلیز رکھنا، بڑے وقت دے نال اذانہ دا اہتمام کردا رہے ہیں، یہ قرآن دی تلاوت کردا رہے ہیں، تے رمضان تو بعد بھی قرآن پاک دی تلاوت جاری و ساری رہی ہے، جے صبح شام دے اذکار کردا رہے ہیں رمضان اندر، رمضان تو بعد بھی صبح شام دے اذکار اندر استمرار اور ہمیشگی باقی اور موجود رہے، اور اسی طرح جے اے جناب اشراق دا اہتمام کردا رہے ہیں، تے اے دے جناب رمضان تو بعد بھی شب و روز اندر اے نیکیاں دا استقلال اور نیکیاں اندر دوام اے جاری رہندا ہے، تے اللہ پاک نو اے بندہ اتنا پسند آندا ہے۔ اللہ جدوں اے دی موت دے ویلے فرشتیاں نو نازل فرماندے نے نا، اللہ فرشتیاں نو اے آرڈر فرماندے نے، فرشتیوں اینو جا کے تسلیاں دینی ہے، اینو خوش کرنا ہے۔ اللہ کی کہنا ہے؟ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جنہ اللہ دی توحید دا اقرار کیتا ہے پھر او دے تے استقامت کر دے نے، ہمیشگی اختیار کر دے نے، نیکی دے ہمیشگی کر دے نے، توحید تے ہمیشگی کر دے نے، اللہ رب العالمین دی عبادت تے ہمیشگی کر دے نے۔ اللہ فرماتے نے تتنزل علیہم الملائکہ، انہاں کول جدوں فرشتے ہوندے نے انہاں دی جان کڈن واسطے، انہاں دی روح نکالن واسطے، تے آ کے آندے نے اللہ تخافوا ولا تحزنوا، نہ پریشان ہویا جے نہ غم کھایا جے، وابشروا بالجنۃ التي کنتم توعدون، راضی ہو جاؤ اس جنت دے اللہ نے تواڈے واسطے اعلان کر چھڑے نے، جدا تواڈے نال وعدہ کیتا گیا ہے۔ ساتھیوں میں دسنا ہی چاہنا، نیکیاں اندر ہمیشگی، نمی نیکیاں اندر استقلال اللہ نو پسند ہے، نیکیاں اندر دوام اللہ نو پسند ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد، آواز نہیں آئی پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم، آپ تشریف فرمانے، آپ دے کول کون والا آ گیا ہے، تے آ کے اندر اللہ دے نبی جی قل لی فی الاسلام قولا، اللہ دے نبی جی مینو اسلام دا ایک ایسا مسئلہ سمجھا دیو، مینو اسلام دی ایک ایسی بنیادی گل سمجھا دیو، لا اسأل عنہ وعدن بعدکا، اللہ دے نبی جی تواڈے تو پوچھن دے بعد مینوں کسے کولوں او دے بارے پوچھن دی حاجت نہ رہے، تواڈے تو علاوہ کسے کولوں اس چیز دا میں کسی اور کولوں سوال نہ کرا۔ اے اللہ دے نبی جی مینوں اسلام دا اے مسئلہ سمجھا دو، اسلام دی بنیادی گل سمجھا دو، تے اللہ دے پاک پیغمبر علیہ
الصلوۃ والسلام آپ بڑے دانا سن. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرما. اوے اللہ دے نبی ہوندے ہی دانا نے, ہوندے ہی سیانے نے. وہ ساڈے والا حال تے نہیں نا, ساڈے کو کوئی بندہ مسئلہ پوچھن آ جائے اسی جناب اس بندے نو اے بھی کر لے, اے بھی کر لے, او بھی کر لے. ہمیشہ تو نبی علیہ الصلوۃ والسلام دا انداز مبارک یہ رہا ہے. آقا علیہ السلام بندے دی کیفیت, بندے دی حالت, بندے دی طبیعت ویکھ کے, او دی نوعیت ویکھ کے مسئلہ بیان فرماندے تاکہ اونوں گل سمجھ آ جائے. ہن ویکھو نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تے ایک وڈیرا جا بابا آ گیا, عمر ٹل گئی ہے, عمر دا کافی حصہ گزر گیا تے آ کے آندا اللہ دے نبی جی مینوں کوئی ایسا وظیفہ دسو. میں نا وہ موٹا دماغ ہو گیا, زبان موٹی ہو گئی ہے, بہتیاں شیواں میں یاد نہیں کر سکتا تے مینوں کو وظیفہ دسو جڑا میں نماز دے اندر پڑھا کراں, قرآن مینوں نہیں آتا. تے اللہ دے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے پروانیاں پڑھیا کر سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ. سبحان اللہ. اے پانچ چیزاں بندی ہیں. نبی علیہ السلام نے جدو اے پانچ گلاں دسیاں نا اے اندر اللہ دے نبی جی دوبارہ دہرا دیو, میں انگلاں تے یاد کر لاں. آقا علیہ السلام فرماندے نے سبحان اللہ, انہیں ایک انگل کھولی ہے. پھر نبی علیہ السلام نے فرمایا الحمدللہ, انہیں دوسری انگل بھی کھولیا ہے, انہیں انگلاں تے یاد کر لیا ہے. اللہ اکبر بھی یاد کر لیا, لا الہ الا اللہ بھی یاد کر لیا, لا حول ولا قوت الا باللہ. ان وڈیرا بندہ ہے, بہتیاں ایتاں تے بہتیاں دعاواں یاد نہیں ہو سکدیاں. اللہ دے نبی جی انج دیاں گلاں دسو سوکھیاں سوکھیاں جڑیاں مینوں یاد ہو جان تے میں نماز بھی پڑھ لاں. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے پانچ کلمات دسے نے. پروانے نے اپنی انگلاں نوں انج بند کر لیا ہے, بند کر کے تے چلا گیا ہے. تھوڑی جی دور جا کے پھر واپس آ گیا ہے. آ کے اندر اللہ دے نبی جی اے تے ساریاں اللہ دیاں تعریفاں نے. سبحان اللہ چ بھی اللہ دیاں تسبیحاں بیان ہوندیاں نے پیاں, الحمدللہ چ بھی اللہ دیاں تعریفاں ہو رہی نے. لا الہ الا اللہ اے دے تے بھی اللہ دی وحدانیت دا اقرار تے اظہار ہو رہی ہے. اللہ دے نبی جی اللہ اکبر چ بھی انیاں بڑیاں بیان ہو رہی نے. لا حول ولا قوت الا باللہ چ بھی انہی توفیق دا تذکرہ ہو رہا ہے. اللہ دے نبی جی اے تے تساں مینوں دسیاں نے جڑیاں اللہ دیاں تعریفاں بیان کرنیاں نے. تے مینوں ذرا دسو ہاں اے تے ساریاں میرے رب واسطے نے تے میرے واسطے کی ہے؟ میرے واسطے بھی دعا تے ہونی چاہیے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا پروانیا تو اپنے واسطے پڑھیا کر اللہم اغفر لی, اللہ میرے گناہاں نوں معاف کر دے. وارحمنی, اللہ میرے تے رحم فرما دے. واہدنی, اللہ مینوں ہدایت عطا فرما دے. وعافنی, اللہ مینوں عافیت عطا فرما دے. وارزقنی, اللہ مینوں رزق عطا فرما دے. یہ پانچ گلاں ہو گئی ہیں. یہ آندا اللہ دے نبی جی ذرا دوبارہ پھر دوہرا دیو. نبی علیہ السلام دوہرا رہے نے تے اے اپنی انگلاں تے گندا جا رہا ہے, گندا جا رہا ہے. پانچ ادھر گنیاں, پانچ ادھر گنیاں. ہن اے دوراندا دوراندا جا رہا ہے, دوراندا دوراندا جا رہا ہے. آقا علیہ السلام صحابہ نوں آندے نے صحابہ آ جڑا بابا جاندا جے پیا اللہ نے اے دے دعا ہتھاں نوں خیر نال ہی پر چھڑیا ہوئے.
سوکھا جہا معاملہ دسیا۔ اس واسطے ہمیشہ نبی علیہ السلام نے بندیاں دی کیفیت ویکھ کے انہاں نو مسائل بیان فرمائے نے، انہاں نو دین دیاں مبادیات سمجھائیاں نے۔ اللہ نبی علیہ السلام کو بندہ آ گیا ہے، آگے اندر کلی فی الاسلامی قولا، اے اللہ دے نبی جی اسلام دی کوئی ایسی گل سمجھا دیو، ایسا مسئلہ سمجھا دیو، لا اسأل عنہ بعدک ابدا، اللہ دے نبی جی تواڈے تو بعد میں کسی کو پوچھن دا محتاج نہ رہا۔ نبی علیہ السلام نے دو گلاں جو ساری گل سمجھا دیتی ہے۔ آقا فرماندے نے پروانیاں گل سن لے، قل آمنت باللہ ثم استقم، اپنی زبان تو کہہ دے میں اللہ تے ایمان لے آیا۔ پھر اللہ نے جیڑیاں چیزاں اپنی شریعت دے اندر نازل فرمائیاں نے، ایدے تے پکا ہو جا، اللہ دی وحدانیت تے پکا ہو جا، دین اسلام تے پکا ہو جا، فاستقم دے تے پکا ہو جا۔ مراد کی ہے ہمیشگی پیدا کر لے، ہمیشگی پیدا کر لے، دوام پیدا کر لے، ہمیشگی پیدا کر لے۔ اور ایک حدیث الفاظ میں نبی علیہ السلام نے فرمایا تینوں قتل کر دیتا جائے، تینوں ساڑ دیتا جائے، تو اے دو کام نہیں چھڑنے۔ ساتھیو بھائیو، میں دسنا ہے چاہنا رمضان گزریا جے، ساڑھے اندر دوام پیدا کیوں نہیں ہویا، ساڑھے اندر ہمیشگیاں پیدا کیوں نہیں ہویا؟ آؤ ذرا غور فرمانا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، نبی علیہ السلام نے صحابہ نو بڑی وضاحت دے نال سمجھایا، صحابہ او فلاں بندے کو نہیں ہونا جڑا رات پہلا تے تہجد پڑھدا رہا پھر چھڈ گیا۔ اس واسطے جدوں کرو ہمیشگی اختیار کرو، اپنی نیکی اندر استمرار پیدا کرو، نیکی اندر دوام پیدا کرو، اور حدیث کے الفاظ سنو اور اپنے کلیجیاں تے اتے نقش کر کے لے جانا، اور دل نو ٹھنڈک پہنچانا، اور اے گل اج سمجھ کے جایا جے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح بخاری اندر موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا احب الاعمال الی اللہ ادومها، صحابہ گل سن لو، اللہ پاک نو او اعمال پسند نے جنہاں اندر ہمیشگی ہوئے۔ نماز پڑھو تے ہمیشہ پڑھو، جناب صدقہ و خیرات کرو تے ہمیشگی دے نال کرو، قیام اللیل واسطے کھڑے ہو ہمیشگی دے اندر اختیار ہونی۔ پاویں اے نہیں بندہ ضروری کہ ہن بندہ روزانہ ایک ٹائم شروع ہو گیا جی میں 8 رکعتاں رات نو تہجد دی نماز دیاں پڑھنی ہے، 11 رکعات پڑھنی ہے، 2 4 دن 3 دن 10 دن پڑھیاں نے، اس کو بعد بندہ جناب اکتاہٹ دا شکار ہو گیا یا سستی دا شکار ہو گیا پھر چھوڑ دیتی ہے۔ نہیں، ابتدا انج کیتی جائے، 2 رکعتاں شروع کیتیاں نے، 2 رکعتاں تے جدوں بندہ سمجھے کہ مینوں دوام پیدا ہو گیا ہے، میرے اندر ہمیشگی پیدا ہو گئی ہے، پھر 2 دے نال 4 2 اور ملا لے، پھر 2 اور ملا لے، اس طریقے دے نال اپنے اندر دوام پیدا کرے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی گل دی ترجیح فرما رہے ہیں۔ آقا فرماندے نے احب الاعمال الی اللہ ادومها، اللہ پاک نو ہمیشہ کرنے والے اعمال پسند نے۔ وَإِن کلا پاویں او تھوڑے ہی ہون، پاویں او تھوڑے ہی ہون، تہجد پڑھنی ہے پاویں 2 رکعتیں پڑھو لیکن ہمیشہ پڑھو، مستقل مزاجی نال پڑھو۔ تہجد پڑھنی ہے پاویں 1 رکعت ہی پڑھو یعنی ایک ویتر، ہمیشہ پڑھو مستقل مزاجی نال پڑھو، صدقہ و خیرات کرو مستقل مزاجی نال کرو۔ ویکھو تے صحیح نہ مثالا، کئی ایسے پیارے بندے نے رمضان دے اندر روزانہ اللہ دے رستے اندر خیرات کرتے سن، لیکن جو دا رمضان چلا گیا وہ سمجھتے نے شاید نیکیاں ختم ہو گئی، نیکیاں دا موسم ختم ہو گیا ہے۔ اللہ دی ذات بھی ہوئی ہے، لکھن والے فرشتے بھی
او نے ایام او نہیں رہتے کی ہویا تیری میری نیکی اندر دوام ہونا چاہیے ہمیشگی ہونی چاہیے بلکہ میں تو سمجھنا گھر دے اندر نہ بندے نو ایک ایسا ڈبا ایسا بکس بنانا چاہیے جہدے اندر جویں گھراں چ بچیاں نے بنائے ہوندے چھوٹے چھوٹے گلے ایویں اپنا گلا بکس بناؤ جہدے اندر روزانہ دی بنیاد تے روپیہ پاؤ 10 پاؤ 5 پاؤ روزانہ دی بنیاد تے اللہ رب العالمین دے رستے اندر او صدقہ و خیرات اس گلے چ پائی جاؤ ہفتے تو بعد مسجد چ دے دو مدرسے چ دے دو یا کسی ماڑے بندے نو جناب دے دیو کسی دے نال تعاون کر دیو ایویں روزانہ دی بنیاد تے صدقہ کرو گے نا او دا فائدہ پتہ کی ہوئے گا ساڈے اندر عام بنیادی طور تے اے رواج پایا جاتا ہے کسی بندے دا ایکسیڈنٹ ہو گیا اسی نے جناب او لال کر کے نا بکرا مدرسے دے بچیاں نو کھواؤ اے اللہ دے راہ تے صدقہ دے دیو حالانکہ چاہیے اے وے اے مصیبت بیماری پریشانی عام تو پہلا صدقہ دیو اللہ پریشانیاں تو بچا لیندا ہے اللہ مصیبتاں تو بچا لیندا ہے اسی کی کرنے ہاں مصیبت آئیے پھر صدقہ دین ٹر پینے ہاں اے گل ویکھو گل سمجھ کے لے جانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی اعلان فرمایا تسی روزانہ دی بنیاد تے صدقہ کرو گے نا اپنی زندگی دے اندر ہمیشگی پیدا کرو گے دوام پیدا کرو گے او دا فائدہ کی ہوئے گا ذرا غور کرے آجے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حدیث بخاری تے مسلم اندر ہے آقا علیہ السلام فرماندے نے ملکان ینزلان من السماء دو فرشتے اللہ پاک روزانہ آسمان تو نازل فرماندے نے کہ دوویں فرشتے دعا کر دے دے فرشتے دعا کر دے دے ایک دعا کرتا ہے ایک بد دعا کرتا ہے اللہ غور فرمایا جے اور میں پوری ذمہ داری نال بات کر رہا فرشتیاں دی دعا نو اللہ پاک رد نہیں جے کر دے فرشتیاں دی بد دعا نو اللہ رد نہیں جے کر میں ایدے تے گفتگو کرا تے لمبی بات ہو جائے گی میں گل سمجھانا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے ایک فرشتہ دعا کرتا ہے دعا سنیا جی کی دعا ہے کہ پیارے الفاظ نے میرے پیارے بھائیو ایڈیاں سونیاں دعاواں ساڈے تواڈے واسطے فرشتے کرن تے ہور کی چاہیے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا فرشتہ دعا کرتا ہے اللہم آتے منفقا خلفا اللہ جڑا تیرے رستے اندر دیندا ہے ایدے نالوں چنگی شے عطا فرما دے ایدے نالوں بہتر شے عطا فرما دے مراد کی اگر 10 روپے دیو گے اللہ ایدے نالوں بہتر عطا فرمائے گا ایک روٹی دیو گے اللہ ایدے نالوں بہتر عطا فرمائے گا ایک جناب تسی اپنے مکان جائیداد زمین دا حصہ وقف کرو گے اللہ ایدے نالوں بہتر عطا فرمائے فرشتے دی دعا ہے تے دوجا بد دعا کرتا ہے اللہم آت ممسکا تلفا اللہ جڑا تیرے راج دین تو ہاتھ روک دے ایدہ مال برباد کر دے ایدہ مال تباہ کر دے ہون تساں تے میں فیصلہ کرنا ہے اساں فرشتیاں دی دعا لینی ہے کہ بد دعا لینی کی لینا ہے اولی اولی بول دیو کی لینا ہے اللہ سانو دعا لین والا بنا اس واسطے ساتھیوں میں عرض کرنا چاہنا نیکیاں چ استقلال نیکیاں چ استقامت نیکیاں چ ہمیشگی اختیار کرو اے دوام اللہ نو پسند ہے رمضان چ تسی اللہ دے راہ چ دیندے رہے ہو تے ہن ہاتھ نہیں روکنا ہن بھی اللہ دے راہ چ دیندیاں جانا ہے آ ویکھو تے صحیح نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نا نیکیاں اندر دوام کس انداز دے نال اختیار فرماندے نے آقا علیہ السلام اپنی زندگی دے اندر نوافل دا اہتمام کر دے نے نبی علیہ السلام نے نا 12 رکعات دی ترغیب دلائیے فرائض تو علاوہ 12 رکعتاں کیڑیاں نے جنہاں نو اسی سنن آنے سنتا بھی ہنے اللہ ہو کیڑیاں رکعتاں نے ذرا غور کریا 2 فجر تو پہلا نے 4 ظہر تو پہلا نے 2 ظہر تو بعد میں اور 2 مغرب تو بعد میں 2 عشاء تو بعد ایک گن لو 12 رکعتاں بندیاں نے اور ایک حدیث الفاظ نبی علیہ السلام نے 10 رکعتاں دا بیان فرمایا جدے چ ظہر تو پہلا 4 دی
بجائے دو نے، یہ اگر ساریاں ملائیاں جان تے 10 بندی، یعنی 2 زور تو فجر تو پہلا، 2 زور تو پہلا، 2 زور تو بعد، اور 2 مغرب تے 2 عشاء تو بعد، یہ 10 رکعتاں بندیاں نے۔ نبی علیہ السلام نے یہ پڑھن والے بندے نو خوشخبری کی سنائی، ذرا گل سنیا جی۔ آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ یہ 10 یا 12 رکعتاں روٹین نال پڑھ لیندا ہے، اللہ او دے واسطے جنت ایک محل تیار کر دیندے نے۔ جنت دے اندر مکان بن جاندا جے، ایتھے مکان ایڈا سوکھا نہیں جے بندا، ایڈا سوکھا اللہ نے جنت مکان بنا چھڑیا ہے۔ 12 یا 10 رکعتاں، فجر تو پہلا 2، زور تو پہلا 4، زور تو بعد 2 نے، مغرب تو بعد 2 نے، عشاء تو بعد 2 نے۔ اللہ اللہ، اور میں یاد آیا، میں اکثر بیان کردہ رہنا، حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا اندنی بائے اسلام پیغمبر علیہ السلام دی سوجائے محترمہ قربان جاواں، انج دا پیار ہوندا ہے، انج دیاں محبتاں ہوندیاں، انج دی اتباع ہوندی ہے۔ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے، جس دن دا میں آقا کولوں سن لیا ہے، میرے کولوں انہاں 12 چو 1 رکعت بھی فوت نہیں ہوئی، کدے 1 رکعت نہیں چھڑی، 12 دیاں 12 رکعتاں میں ادا کرنی ہیں۔ اللہ اللہ، ساڈا آلے وے اسی فرض نہیں پڑھ دے، رمضان تو بعد فرائض سے ساڑیاں کتائیاں، اسا نوافل کی پڑھنے۔ استقلال ویکھو، ہمیشگی ویکھو، وہ آندیاں نے ساری زندگی میں نہ 12 جو 1 رکعت بھی چھڑی۔ اسا مسا رمضان جی پڑھیاں ہونیاں 12 یا 10، اگے پیچھے دے اللہ خیر کر۔ ہن اگلی گل سنو جڑی میں گل سمجھانا چاہ، حدیث صحیح بخاری دیئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے عصر دی نماز تو بعد 2 رکعتاں پڑھیاں۔ نبی علیہ السلام دی زوجہ محترمہ نے سوال کیتا، اللہ دے نبی جی تساں عصر دے بعد 2 رکعتاں کیوں ادا کیتیاں نے؟ کیونکہ تسی سانو منع کر دے ہو عصر دے بعد 2 رکعتاں پڑھن واسطے۔ نبی علیہ السلام نے منع فرمایا ہے، عصر تو بعد نوافل نماز کوئی نہیں، لیکن نبی علیہ السلام نے 2 رکعتاں پڑھیاں نے، تے نبی علیہ السلام کو سوال کیتا گیا، اللہ دے نبی جی تساں کیوں ادا کیتیاں نے؟ آقا فرماندے نے پیاری یہ گل سن لے، میں زور تو بعد دیاں 2 رکعتاں پڑھنیاں سن، ایک وفد آیا ہے، اس وفد دیاں گلاں سندا رہیا، انہاں دے معاملات بندا رہیا، میریاں 2 رکعتاں رہ گئیاں نے تے میں عصر تو بعد جا پڑھیاں۔ ایدے چ ایک مسئلہ تے اے سمجھ آیا کہ جویں فرض رہ جان انہاں دی قضا دتی جا سکتی، ایویں نوافل دی قضا بھی دیتی جا سکتی ہے۔ اگر کسی بندے دے نوافل جڑے وہ روٹین نال ہمیشگی نال ادا کردا ہے، رہ گئے نے جدوں وقت ملے ادوں ادا کر لے، یہ اندر کوئی ممانعت نہیں۔ دوسری بات اے وے نبی علیہ السلام جدوں بھی کوئی کام شروع کر دے پھر او دے اندر ہمیشگی اختیار کر دے۔ آپ دیکھو میں پہلا یہ بات بیان کر چکے ہیں، آقا علیہ السلام نے فرمایا احب الاعمال الاللہ ادومھا وانک اللہ، اللہ نو ہمیشہ کرن والے اعمال پسند نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پھر عصر تو بعد کدے 2 رکعتاں چھڑیاں نہیں جے، ہمیشہ پیغمبر علیہ السلام ادا کر دے رہنے۔ میں دسنا یہ چاہنا نبی علیہ السلام ہمیشگی پسند کر دے سن، دوام پسند کر دے سن، اسی صرف رمضان پسند کرنے آ، پیغمبر دوام پسند کر دے، اسی صرف رمضان پسند کرنے آ۔ ہمیشگی نیکی اندر ہونی چاہیے، ہمیشگی تقوی طہارت للہیت اندر ہونی چاہیے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا رمضان دے اندر ہر رمضان دے اندر آخری عشر دا اعتکاف کریا کر دے کانا یعتا کے خود الفاظ نے کہ کانا جدو مزارے دے آجے دا مطلب ہوتا ہے ہمیشہ دے ہمیشہ دے معنی پائے جاندے نے دوام اور استمرار دا معنی دیندہ ہے نبی علیہ السلام نہ ہمیشہ اعتکاف کر دے آخری عشر دا اعتکاف کر دے ایک نا رمضان اندر نبی علیہ السلام نے اعتکاف دا ارادہ فرما لیا ہے کہ آقا علیہ السلام فجر پڑھ کے اپنے خیمے اندر داخل ہوندے نبی علیہ السلام دے نالنا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دا خیمہ بھی لگ گیا ہے تے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کولو حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ نے آ کے اجازت لیاں میں بھی اپنا خیمہ تواڈے نال اعتکاف واسطے لا لینی ہے چلو میں بھی انہاں عبادات تو فائدہ اٹھا لانگی حضرت عائشہ نے انہوں نے اجازت دے چھڑی ہے حضرت زینب نو پتہ لگیا ہے تے بیویاں نبی علیہ السلام دی ہیں لیکن ہے سوکنا سر آپس کے اندر حضرت زینب نو پتہ لگیا رضی اللہ تعالی عنہ انہوں نے بھی اپنا خیمہ حضرت حفصہ دے نال لگا لیا ہے نبی علیہ السلام نو پتہ لگیا آقا علیہ السلام نے انہاں سارے دے خیمے اتروا دیتے میں آپ نے اپنا خیمہ میں اتروا دیتا ہے نبی علیہ السلام نے اس ماہ مبارک دے اندر اس رمضان دے مہینے اندر اعتکاف نہیں فرمایا پھر جدو شوال دا مہینہ رمضان تو بعد آیا نا حدیث الفاظ میں صحیح بخاری دے آقا علیہ السلام نے شوال دے مہینے اندر 10 دنہ دا دوبارہ اعتکاف کر لیا اینو ہمیشگی کیا جاندہ ہے اینو دوام کیا جاندہ ہے پیغمبر علیہ السلام اعتکاف کرتے سن رمضان سے نہیں کر سکے شوال سے کر لیا نالے تو ایک ایوی مسئلہ سمجھ آیا کہ اعتکاف دار روزے نال تعلق نہیں بعض بندے مسئلہ پوچھتے ہیں جی بندہ بیمار ہے لیکن اعتکاف پہنا چاہتا ہے بیٹھ سکتا ہے لیٹ سکتا ہے اعتکاف کر سکتا ہے روزہ نہیں رکھ سکتا کیا وہ اعتکاف کر سکتا ہے تو یہ اندر بڑے ایسے لوگ نے جڑے صاحب الرائے انہوں نے اختلاف کیتا ہے حالانکہ اختلاف بندہ نہیں کیونکہ اعتکاف دا تعلق روزے نال نہیں ہے نبی علیہ السلام رمضان دے آخری عشرے دا اعتکاف کر دے اگر روزے نال تعلق ہوندہ تے شوال دے 10 دنہ دا پیغمبر اعتکاف نہ کر دے اور ویسے بھی دیکھو نا روزہ دن ہوندہ ہے رات میں بھی روزہ ہوندہ ہے بول دے نہیں اعتکاف رات میں ہوندہ ہے کہ نہیں نبی علیہ السلام دی شریعت مطہرہ نو سمجھن دی ضرورت ہے اس واسطے اگر کوئی بندہ اعتکاف کرنا چاہتا ہے تو کر سکتا ہے لیکن اگر کوئی طبیعت ہوتی اس طرح دی روزہ ہوتی کو نہیں نبتا نہیں رکھ سکتا اس طرح دا معذور ہے یہ اس طرح دا مسئلہ ہے یہ اندر شریعت رخصت دے دی ہے لیکن اعتکاف کرنا چاہتا ہے تو کر سکتا ہے اندر کوئی حرج نہیں میں عرض کر رہا نیکی اندر دوام پیدا کرو ہمیشگی ادا کرو نبی علیہ السلام نے اپنی زندگی دے تمام ایام اندر نبوت تو بعد جڑا اعتکاف فرمایا ہے لیکن آپ نے 1 سال اگر رمضان سے اعتکاف نہیں فرمایا نا تو نبی علیہ السلام نے شوال دے 10 دنہ دا اعتکاف کر کے امت میں ایک درس دیتا ہے بھئی نیکی اندر بندے دی ہمیشگی ہونی چاہیے اے نہیں رمضان سے نمازی تے بعد سے نمازاں دی پرواہ نہیں رمضان سے جمعہ پڑھن واسطے پہلی صف تے نمازی رمضان تو بعد آخری ویلے آ کے جمعہ ادا کرنا رمضان دے اندر قرآن دیا تلاوتاں تے رمضان تو بعد پرواہی کوئی نہیں انہاں چیزاں نو اسلام پسند نہیں کرتا اسلام دوام نو پسند کرتا ہے اسلام ہمیشگی نو پسند کرتا ہے اسلام استمرار نو پسند کرتا ہے اسلام استقلال نو پسند کرتا ہے اسلام استقامت نو پسند کرتا ہے دعا کرو ہاں اللہ سانو ہمیشگی عطا فرما دے اللہ سانو نیکی اندر دوام عطا فرما دے اب ایک نبی علیہ السلام دا صحابی ہے میں گل کر کے بات ختم کرنے لگا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ بڑے نیک صحابی نے انہاں دے باپ عمر بن عاص آدھے نے میں انہاں دی شادی جڑی ہے نا کسے بڑے اچھے عالی نسب خاتون دے نال انہاں دا نکاح کر چھڑیا تے ہن حضرت عبداللہ بن عمر بن عاص دا انداز پتہ کی سی انہاں رات نو قیام کرنا ہے تے سویر نو روزہ رکھ لینا رات نو قیام کرنا ہے سویر نو روزہ رکھ لینا
نبی علیہ السلام دے صحابی عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ ایک دن اپنی نوح کول چلے گئے، بہو کول چلے گئے تے جا کے آندے نے نی اللہ والی میرے پتر نو کنج دا پایا۔ اتھوں یہ بھی گل سمجھ آندی ہے کہ سورے نو اپنی نواں دا خیال رکھنا چاہیے، باپ دی جگہ تے ہے، باپ دی جگہ نیرا اعتراض نہیں کرنے چاہیے، نیرے عیب ہی نہیں لبنے چاہیے، انہاں دی ضروریات کا بھی خیال رکھنا چاہیے۔ انہیں جناب جا کے سوال کیتا، اللہ والی میرے بیٹے نو تو کیسا پایا ہے، میرے بیٹے چ کو کمی کوتاہی ہے تے مینوں دس دے۔ تے او اگوں آندی ہے نہیں پتر تے تہاڈا بڑا نیک ہے، بڑا چنگا ہے، بڑا نمازی ہے، ہاں ٹھیک ہے نمازاں بڑیاں پڑھدا ہے لیکن ہلے تک ساڈے بستر تے نہیں آیا، جڑا فطری تقاضا پورا نہیں کیتا۔ حضرت عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ غصے اندر آ گئے، اے سیدھا نکلے نے تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آگے نے آگے اندے نے اللہ دے نبی جی ایویں کر کے عبداللہ جڑا ہے اے دا معاملہ میرے سامنے آیا تے ذرا انہوں سدھاریا جائے۔ نبی علیہ السلام نے عبداللہ بن عمرو بن عاص کو بلا لیا اور بلا کے نبی علیہ السلام نے سوال کیتا، عام داسا پیاریا کی کرنا ہے، تیری عبادت دی روٹین کی ہے؟ اندے نے اللہ دے نبی جی مینوں جنہ قرآن ہوندا میں ساری رات اندر پڑھ چھڑنا وا۔ سبحان اللہ، ساڑھیا نوجوانہ والا تے حال نہیں نا، ساری رات فیس بک اگے کڑ چھڑنے ساری رات گانے تے فلم کے کڑ چھڑنے اور نبی علیہ السلام دا صحابی ہے ادا باپ شکایت لان لیا، بہتیاں نیکیاں کرن دی وجہ نہ گھر ٹائم نہیں پیا دیندا، اسی تے بدیاں کرن دی وجہ نال ٹائم نہیں نہ دیندے، اے بہتیاں نیکیاں کرن دی وجہ نال ٹائم نہیں دیندا۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے شکایت لائی ہے، آقا علیہ السلام نے پوچھا اللہ دے نبی ساری رات اندر پڑھ چھڑنا تے سویرے اٹھنا وا تے روزہ رکھ لینا؟ آقا علیہ السلام نے بڑا پیارا جملہ ارشاد فرمایا، آقا فرماندے نے پروانیا گل سن لے، وَإِنَّا لِجَسَدِكَ عَلَيْكَ حَقًّا، اللہ نے تیرے جسم دا تیرے تے حق لازم قرار دیتا ہے، تیری اکھاں دا تیرے تے حق ہے، تیرے جسم دا تیرے تے حق ہے، تیری بیوی دا تیرے تے حق ہے، تیرے مہمان دا تیرے تے حق ہے، تیری اولاد دا تیرے تے حق ہے، انہاں سارے حقداراں نو انہاں دے حق ادا کرنے چاہیے نے۔ نیرا صرف عبادت ہی کرتے رہنا، اپنے بیوی بچیاں نو ٹائم نہ دینا کوئی عبادت نہیں، نیرا صرف عبادت ہی کرتے رہنا، اپنے جسم نو سکھ سکون نہ دینا کوئی عبادت نہیں، نیرا صرف عبادت ہی کرتے رہنا، اخلاقی اور معاشرتی معاملات کے اندر جناب کوئی توجہ نہ دینا، نہیں عبادت تسلیم کر دی شریعت۔ اللہ نبی علیہ السلام نے فرمایا انہاں سارے دے حق ادا کرتے، نال گل سن لے آ ایک مہینے اندر قرآن ختم کریا کر۔ آندا اللہ دے نبی مینوں زیادہ اللہ نے توفیق دیتی ہے میں زیادہ پڑھ سکنا، آقا فرماندے نے پھر انج کر لے تو 10 دناں چ 20 دناں چ ختم کر لیا۔ انہیں کہا اللہ دے نبی میں اور پڑھ سکنا، آپ نے فرمایا 7 دناں چ ختم کر لیا کر۔ انہیں کہا اللہ دے نبی اور زیادہ پڑھ سکنا، آپ نے فرمایا پھر 3 دناں تو ود ختم کرنا، 3 راتاں چ صرف تو قرآن پڑھ سکنا ہے، اس تو زیادہ تو راتاں اس تو کم راتاں دے اندر قرآن ختم نہیں کرنا۔ اچھا اللہ دے نبی جی روزے دے حوالے نال گل سن لے جی، اللہ دے نبی آقا فرماندے نے پروانیا تو روزے انج رکھنے نے کہ مہینے دے 3 روزے رکھ لیا کر، ایام 20 دے 13 14 15 3 روزے تو رکھ لیں گا، اللہ ایک نیکی نو 10 دے برابر اجر دیندا ہے۔ انج سمجھ کے پورے مہینے دے روزے یعنی 3 روزیاں نو 10 دے نال ضرب دیتی جائے 3 پورے مہینے دے روزے اگر زندگی دا معمول بنا لے گا، نبی علیہ السلام نے فرمایا انج سمجھ اللہ تیری ساری زندگی دے روزیاں دا ثواب عطا کر دے، ساری زندگی دے روزیاں دا ثواب مل جائے گا۔ اچھا کہنے گے اللہ دے نبی طاقت زیادہ ہے، نبی علیہ السلام نے فرمایا پھر گل سن لے سوار تے جمعرات دا بھی رکھ لیا کر، آندے اللہ دے نبی طاقت زیادہ ہے، نبی علیہ السلام نے فرمایا پھر گل سن لے
सौमे दाऊदी रखिया कर, एक दिन रख लिया एक दिन छड़ दिता, एक दिन रख लिया एक दिन छड़ दिता। ये रोज़ा अल्लाह नूं बड़ा पसंद है। वो आंदे ने मैं इंज रोजे रखदा रहा, नबी अलैहिस्सलाम दी रुखसत नूं कबूल कर लैंदा ते वडेरी उमरे जाके याद आया ते नाल आंदे ने काश कदे उदों पैगंबर दी रुखसत कबूल कर लई हुंदी। हुण बुढ़ा हो गया, जिस्म कमजोर हो गया, हिम्मत ते ताकत नहीं रही, रोजाना रोजा रख नहीं सकता। लेकिन हमेशगी दा आलम ये सी, जिस दिन रोजा रख नहीं सन सकते उस दिन किसी नूं फिदिया दे दिया करते सन। ते 2-4 रोजे छड्डण तो बाद अपने आप नूं जदों बेहतर समझदे फिर रोजे रखदे और क़यामुल लैल अंदर जिन्ना कुरान दी तिलावतां करदे, वडेरी उमरे जाके सारा याद ना रहिंदा, सवेरे उठ के अपने घर दे विच किसी नूं सुणांदे, फिर रात नूं तिलावत करदे। इहदा मतलब ये वे इस्तिमरार, इस्तिकलाल, हमेशगी सहाबा दा अमल रहा है। सानू भी चाहिदा ए वे जिवें असीं नमाज रमजान अंदर पढ़ते रहे हैं, जिवें जनाब असी नेकियां रमजान च करते रहे हैं, जिवें सदका खैरात रमजान च करते रहे हैं, जिवें नमाजा और मसाजिद नूं आबाद रमजान च करते रहे हैं, जिवें मुसहफ ते कुरान दी तिलावतां रमजान च करते रहे हैं, जिवें सुबह शाम दे अज़कार रमजान च करते रहे हैं, जिवें कसरत दुआ रमजान च करते रहे हैं, जिवें क़यामुल लैल रमजान च करते रहे हैं, रमजान तो बाद भी सानू अपनी रूटीन बनानी चाहिए, ये अंदर दवाम पैदा करना चाहिए, ये अंदर हमेशगी पैदा करनी चाहिए। अल्लाह को दुआ है अल्लाह सानू सारियां नू कुरान सुन्नत ते समझ के और इहदे ते अमल करने दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।